السلام علیکم جی۔ اوہ سیانے آہندے نا، بت کتھے تے چت کتھے۔ ساڈے بھیناں بھرا نا جیہڑے پنڈاں چوں نکل کے شہراں چ جا کے وس جاندے نا، آپ تے اوہ پنڈاں چوں نکل کے شہر چلے جاندے نیں، پر اوہناں دے جیہڑے دل نیں نا، اوہ پنڈاں چوں نہیں نکلدے۔ ساڈیاں پنڈاں چ نا بڑیاں موجاں نیں۔ ایتھے لوکاں دا نا آپس چ بڑا بھائی چارہ اے۔ ایتھے کسے بندے نوں کوئی سٹ فیٹ لگ جائے نا، تے سارا پنڈ اوہدا پتہ لین اوہدے بوہے تے آؤندا اے۔ چلو، لوکاں دا تے ایتھے آپس چ موہ پیار ہیگا ای اے۔ تے ایتھے تے کسے دی مجھ گاں بیمار ہو جائے نا، تے سارا پنڈ پتہ لین اوہدے بوہے تے فیر وی آؤندا اے۔ ایتھے اللہ نہ کرے کسے گھر کوئی غمی ہو جاوے نا، اوہدے نالوں زیادہ فکر نا اوہدے آنڈھ گوانڈھ تے برادری نوں ہوندا اے۔ اوہ آپ ای نا اوہدے پروہنیاں دے کھان پین تے سون بہن دا انتظام نا بھج نس کے آپ ای کردے آ۔ جتھے دوسرے پاسے تسیں شہراں دی گل کر لو، شہراں چ اونج تے بڑیاں سہولتاں نیں۔ اوتھے بالاں دے پڑھن واسطے نا چنگے سکول تے چنگے کالج۔ اوتھے فیر گھر آؤن دا وی کوئی رولا نہیں، 24 گھنٹے نا تہانوں دن رات ٹرانسپورٹ لبھ جاندی۔ فیر جیہڑی سب توں وڈی شہراں چ سہولت اے نا، جیہڑیاں اوتھے بیبیاں نیں، اوہناں نوں آپ نا روٹی بڑی گھٹ پکاؤنی پیندی اے۔ اوہ نا ہوٹلاں توں پکی پکائی منگوا کے نا کھا لیندیاں۔ اوہ تہانوں پتہ لوک برگر پیزیاں دے نا بڑے شوقین نیں۔ تے جتھے لوک پتھراں دے گھراں چ رہ رہ کے نا، اوہناں دے جیہڑے دل نیں، اوہ وی پتھر بن جاندے نیں۔ تے جیہڑے ساڈے بھیناں بھرا جا کے شہراں چ وسدے نا، اوہناں دا دل ایہناں گلاں توں نا بڑا کاہلا پیندا۔ اوتھے تے کسے گھر کوئی مرگ ہو جائے نا، تے نال دے گوانڈھی نوں پتہ نہیں لگدا بھئی ایہناں گھر کی رولا۔ ایہہ گل نہیں اوہناں لوکاں نوں رونا نہیں آؤندا، پر اوہ لوک ڈردے نا نہیں روندے بھئی ساڈا گوانڈھی سانوں ایہہ ای نہ آکھ دے بھئی تیری مرگ ہوئی اے، توں جا کے مردہ رات مردہ خانے رکھ دے، ساڈا توں سر کی کھادا۔ اوہ جیہڑے لوک نیں نا، اوہ کسے دے منہ چ پانی دا گھٹ نہیں پاؤندے۔ اوہناں دے ایہہ بھئی ہر شے نا ساڈے گھر رہ جائے۔ اوہناں دا تے اوہی حال اے نا، جیویں کوئی فقیر نے نا کسے گھر دا جا کے شہر چ بوہا کھڑکایا تے اوہ مالک دی بڈھی اوہنوں آ کے آہندی، ہاں بھئی تینوں کی رولا اے؟ اوہ فقیر آہندا، بچہ بھکھا واں، جے روٹی ہیگی تے روٹی لیا دے۔ تے اوہ مالک دی بڈھی آہندی، بابا روٹی تے ہیگی اے، پر جیہڑا ساڈا آپدا بھکھا اے نا، اوہ اجے دفتروں نہیں آیا۔